میں یہ گزارش کرتا ہوں کہ اہل حدیث کے اسٹیج پہ بات وہ ہونی چاہیے جو قرآن و حدیث سے ثابت ہے۔ اللہ رب العزت ہم سب کو قرآن و حدیث کی سمجھ عطا فرمائیں اور نبی صلی اللہ علیہ وسلم سے ہم سب کو سچی محبت نصیب فرمائیں۔ اب میں اپنی اس بزم کے آخری مہمان خصوصی، میرے انتہائی بڑے ہی پیارے بزرگ، ہماری جماعت کے عظیم خطیب حضرت مولانا محمد شریف الہ آبادی رحمہ اللہ تعالی، اللہ تعالی ہمارے اس عظیم خطیب کو اپنی جنت کا مہمان بنائے۔ ان کے فرزند ارجمند صاحبزادہ محمد سلمان شریف صاحب حافظہ اللہ، میں آپ کو دعوت خطاب دیتا ہوں کہ آپ ہم سب کو اللہ کا قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم کا فرمان سنائیں۔ جناب محترم محمد سلمان شریف صاحب۔ الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفی، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اوہ بڑائی ثواب چرام ویکھیں جے مادام، کیسا ہی رتبہ ٹھنڈے باغ دی چھاندام، خدمت نہ دی دونوں جگ دی پڑائی آم، پیاں دی خوشبو اللہ وکھری بنائی آم۔ ہر قسم دی حمد و ثنا شاید سپیکر ہوتے ہیں کیا ہے تھوڑا سا اے لگے تھلے آنا دو بس صحیح۔ اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، جگاں دے پیر نبی رب دے حبیب نبی جناب محمد الرسول اللہ، سب کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بھائیو بزرگوں، اس مالک دا بے حد شکر ہے جس اللہ نے سانو اپنے کر بیٹھنے دی توفیق دیتی، علماء نو سنان دی توفیق دیتی، توانو سنن دی توفیق دیتی۔ دعا کرو اللہ علماء دا سنانا تواڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اے بات نا ہمیشہ تو ہی چلی آندی ہے، اپنے گھر کوئی انہوں ہی بلاندا جن دے نال پیار ہوئے تے تسی میرے رب دے گھر چوں بیٹھے جے، اس بات دی علامت اللہ نو تواڈے نال پیار ہے سی تے اللہ نے اپنے گھر چوں بیٹھن دی توفیق عطا فرما دیتی ہے۔ اللہ بیٹھنا قبول فرمائے۔ ماشاءاللہ سٹیج دے اوتے میرے شاہ قرآن محقق اسلام حضرت مولانا عمران صاحب تشریف فرمانے۔ دعا کرو اللہ میرے شیخ دی عمر چو برکت نازل فرمائے، اور دعا کرو اللہ اس مسجد نو قیامت تک لی آباد فرمائے، اور ساڑھا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں آیا بھئی عبدالغفار صاحب کہہ رہے سن
میری والدہ دے بارے دعا بھی کروایا جے اور اسے موضوع تے کوئی گفتگو کریا جے دعا کرو اللہ صحیح معنی جو بیان کرنے دی توفیق عطا فرمائے دوستو اللہ پاک نے ویسے تو انسان دے اتے بڑیاں نعمتاں کیتیاں نے اور قرآن کہندا ہے ان تعدوا نعمت اللہ لا تحصوها اے دنیا دے لوگوں سن لو اگر اللہ دیاں نعمتاں گنن لگ پو تواڈیاں زندگیاں مک سکدیاں نے پر اللہ دیاں نعمتاں نہیں مک سکدیاں اے نعمتاں بڑیاں پر اللہ پاک نے انسان واسطے نا ایک نعمت بڑی قیمتی تیار کر دیتی ہے اور وہ نعمت والدین دی نعمت ہے دعا کرو اللہ سانو قدر دی توفیق عطا فرمائے والدین دا احترام انہاں دی قدر انہاں دی فرما برداری دی اللہ توفیق عطا فرمائے اور نعمتاں تا ساریاں لب جاندیاں نے پر اللہ دی قسمیں ماپیاں دی وہ نعمت ایک واری کھوس جاتے لبیا نہیں کرتی اس کر کے نا اللہ سانو قدر دی توفیق عطا فرمائے اور قرآن پاک جو بھی اللہ پاک کے کئی مقامات تھے ارشاد فرمایا اور میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک تو بھی اللہ پاک نے یہ سانو پہنچا دیتا کہ اپنے والدین دی قدر کرو دعا کرو اللہ پھر سانو قدر دی توفیق عطا فرمائے آؤ تواڈے سامنے کچھ گزارشات رکھاں قرآن پاک بیان کردیں اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا اياه وبالوالدين احسانا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اعلان کر دیو اللہ سونے کا اعلان کرنا ہے اللہ پاک فرماندے نے تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے اللہ پاک نے ماضی دا صیغہ لے آ کے اعلان کر دیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا اياه وبالوالدين احسانا محبوبہ اعلان کر دیو میرے تو علاوہ کوئی باتاں دے لائق نہیں میرے تو علاوہ کوئی بندہ عبادت دے لائق نہیں میں کلا اللہ عبادتاں دے لائق ہاں میں کلا ہی دستگیریاں کرنے والا ہاں میں کلا ہی حاجت روا میں کلا ہی مشکل کشا میں کلا ہی روزیاں پہنچان والا میں کلا ہی بندوبست فرمان والا تے دوسرا حکم اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا اور جویں میرے تو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں ہوئے ماپیاں دیاں نافرمانیاں نہیں کرنیاں اللہ سانو فرما برداری دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ اور ایڈا قیمتی فرید ہے آپ علیہ السلام کو ایک صحابی آ گیا غالباً عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اللہ کروڑا رحمتہ نازل فرمائے حضرت عبداللہ بن مسعود آگے نا نبی علیہ السلام کو پوچھن لگ پہ سألت النبی صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود کہندے نے میں سرکار کو پوچھیا نبی علیہ السلام کو پوچھیا پوچھ دے کی نے ای العمل احب الاللہ محبوبہ کیڑا کم اللہ نو پیارا لگدا ہے کیڑے کم اسمان دے رب نو پیارے لگدے نے اور تو مولوی کو آ کے پٹھے سیدھے سوال کرے اپنے مولوی نو آ کے تنگ کرے اپنے عالم نو آ کے تنگ کرے صحابہ کے کو جا سوال کر دینے اور تمہیں چج دے سوال کیتا کر اپنے عالم دی قدر کیتا کر اللہ دی قسمیں جڑا عالم دی قدر کرے گا دنیا تے بھی کامیاب تے اگلے جہان بھی کامیاب اسی تاکہ مولویوں نو پریشان کرنے ہیں نا میرے شیخ محترم موجود نے انہاں کو بھی ون سونے سوال آتے رہتے ہوں گے ہونی میرے کو ایک سوال ہے
کوئی پوچھنے والا پوچھتا سی کہ جناب عورت اپنے سر دے وال اتروا کے بیچ سکتی ہے؟ کاندی لوڑ پہ گئی؟ اللہ اکبر، اللہ دعا کرو اللہ سیدھے سوال کرن دی توفیق عطا فرمائے۔ ساڈے بیلیاں تے مولویاں دا تماشا بنا رہے ہیں نا، تے ویسے پنجاب جو مولویاں دی قدر تک کیتی نہیں جاندی۔ بابا جی کیا کردے سن؟ اللہ قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے تے کہندے کہ اوئے وچ پنجاب جو قدر عالم دی تے سیپیاں وانگوں جانن، اوئے حق حقوق جو کمیاں والے ذمے نہ دے لاون۔ ساڈے پنجاب دے وچ مولویاں دی قدر نہیں رہ گئی۔ جندہ دل کردا اٹھ کے عالم دی توہین کر دیندا، جندہ دل کردا مولوی تے آ کے غصہ کٹ لیندا، اوئے میں تاں کیا کرنا وا، جنوں گھروں دوسری واری روٹی نہیں ملدی او بھی مولوی دے سر تے آ کے چڑھ جاندا اے۔ کیوں محترم، جنوں گھروں کوئی دوسری واری پوچھدا نہیں نا، او بھی آ کے مولوی دے کیڑے کڈن ڈیا۔ آ ایتھے انج کیوں ہے؟ ایتھے انج کیوں ہے؟ تو انج ٹردا کیوں ہے؟ تو انج بہندا کیوں ہے؟ تو انج کھاندا کیوں ہے؟ دعا کرو اللہ علماء دے نال پیار نصیب فرمائے تے جڑا مولویاں دی قدری کرے گا نا، عالم دی عزت اُتے عیب جو ترے دام، عالم دی عزت اُتے عیب جو ترے دام، صدر ناصر وانگوں ظالم تڑپدا ہی مرے گا، قارون دے وانگوں مولا اس نو پھڑے گا، سی کیتی توہین سے اس نے عالم مسادی شان دی، سی کیتی توہین اس نے مسادی شان دی، عالم دی عزت سمجھو عزت اسلام دی۔ اللہ سانو قدر دی توفیق عطا فرمائے۔ ادھر نا عبداللہ بن مسعود آ گئے، کہندے نے میں سونے نبی کو پوچھیا، سرکار کو پوچھیا، ای الامر احب الاللہ، محبوبہ رب نو کیڑا کم پسند ہے؟ اللہ پاک نو کیڑے کم دے نال پیارے؟ میرے نبی فرماتے نے الصلاۃ علی وقتہا، اے میرے عبداللہ بن مسعود جڑی نماز ٹائم تے پڑھی جائے، ادھروں اذان ہو گئی ہے، اے اپنی دکان تے بیٹھا ہویا ہے، اپنا کاروبار کردا پیا ہے، اے جناب دکان تے بیٹھا، دکان تے گاہک بھی کھڑے نے، کسٹمر بھی کھڑے ہوئے نے، ادھروں مؤذن نے کنا چونگریاں دے لیتیاں نے تے کہندا کیے اللہ اکبر اللہ اکبر، اذان سو گئی، اذان نے سن لیے، انہیں اپنے گاہکاں نو چھوڑ دیتا ہے، اپنی دکان دا شٹر سٹ دیتا ہے، اللہ دے گھر چوں آ کے بیٹھ گیا، اتوں آواز آندی ہے آ جڑا کم کیتا ہی مینوں سارے جہان نالوں چنگا لگدا ہے۔ اللہ سانو ویلے دی نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ آندے نے نا ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں، دعا کرو اللہ ویلے دے اتے پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور دوستاں گاہک تاں پھر بھی آ جان گے، کام تاں پھر بھی چلدا رہے گا، پر اللہ پاک دا سب تو بڑا بلاوا آ گیا تے پڑھیا کر، نماز پڑھیا کر، اے نماز ہی قبر تو کام آئے گی۔ ادھر پوچھن والا پوچھتا ای الامر احب الاللہ، محبوبہ کیڑا کم اللہ نو پیارا لگتا ہے؟ آپ فرماتے ہیں الصلاۃ علی وقتہا، اے کہندا ثم ایون، میں تاں کیا کرنا وا، اے کہندا ہوئے گا اللہ سن اللہ دے پاک پیغمبر جی، اے تا حقوق اللہ دی بات ہو گئی، حقوق العباد دی دسو نا، حقوق العباد دے وچوں اللہ پاک نو سب تو پیارا عمل کیڑا لگدا ہے؟ آپ فرماتے ہیں بر الوالدین، اللہ پاک نو اپنی عبادت تو بعد اگر سب تو پیارا کم لگدا تے ماپیاں دی فرما برداری لگدی ہے۔
मापियां दी कीती हुई खिदमत लगदी है। मापियां नाल बोलिया होया मिठा बोल अल्लाह नूं प्यारा लगदा है। ओए बोलिया करना अपनी मां नाल मिठे बोल बोलिया करना। ओए जेड़ी मां ने तेनू बोलना सिखाया, जेड़ी मां ने तेरी उंगल फड़ के तेनू चलना सिखाया, जेड़ी मां ने तेनू रिश्तियां दी तमीज सिखाई, अज उसे मां दे मुंह ते गालियां कड्डे, उसे मां दे मुंह ते तमाचे मारे, उसे मां नू जलील करे। और दोस्ता तेरी गैरत दा जनाजा क्यों नहीं निकल गया? अगर अल्लाह फरमाते ने वा बिल वालिदैनी इहसाना, ऐ इंसान ए मापे बार बार नहीं हो लभदे, इन्हां दी अज कदर कर ले। अज दुनिया ते इन्हां दी तू कदर पा ला, कल क़यामत नूं मैं तेरी कदर पा लवांगा। अल्लाह कदर दी तौफीक अता फरमाए। मेरा तो ना मापियां दी दुआ उत्ते यकीन ही बड़ा है, मापियां दे अदब उत्ते यकीन ही बड़ा है। अल्लाह दी कसम मेरा तो इना यकीन है, अगर तू बीमार है ना मां दे पैर धो के तू पी ला, अल्लाह तेनू शिफावां अता फरमा देंगे। इत्थे याद आ गया शेखुल उलमा हजरत मौलाना अब्दुल रशीद मुजाहिदाबादी हाफिज़हुल्लाह तआला, दुआ करो अल्लाह उम्र चो बरकत नाज़िल फरमाए। शायद को एक दिन बैठे तो मेरे अब्बा जी ने उन्हें वाकया सुनाया, तो मैं अपने कन्नी ना उन्होंने को सुन के आया। कहते पुत्र एक दिन मैं रामगढ़ ढूंढना सा, तो उथे जुमा पढ़ा ना मैं कह दिता जेड़े बंदे नू कोड़ी दा मर्द होवे ना, कोड़ी दा मर्द होवे ते एक अद्धी रात नू उठ के मां दी जुत्ती नू सिर ते रख के दुआ करे अल्लाह शिफावां अता फरमा देंगे। कहते उत्थे एक नज़ीर हलवाई सी, हुण ओह तां फौत हो गया, उहदे बच्चे मौजूद ने। कहते उन्हें मेरा खुतबा सुनिया ना ते रात नूं उठ के उन्हें जुत्ती सिर ते रख ली, आसमान वाले को दुआवां कीतियां। हजरत फरमाते ने अल्लाह पाक ने मां दी जुत्ती सिर ते रखन दी वजह करके शिफावां अता फरमा दित्तियां। दुआ करो अल्लाह मापियां दा अदब दी तौफीक अता फरमाए। ओए नेमत किड्डी वड्डी नेमत, आप अलैहिस्सलातु वस्सलाम को से आप भी आ गया, मेरे नबी तशरीफ फरमाने, सहाबा तशरीफ फरमाने, अल्लाह दे पाक पैगंबर को से आप भी आ गया। आके कहता सोने मन अहक्कु बि हुस्नि सहाबती, मैं सब तो ज्यादा प्यार किंदे नाल करां, सब तो ज्यादा अदब किंदा करां, सब तो ज्यादा इहतराम किंदा करां, सब तो ज्यादा हुस्ने सलूक किंदे नाल करां। सरकार अली सलाम फरमाते ने उम्मु का अपनी मां दा अदब कर, अपनी मां नाल प्यार कर, अपनी मां दी खिदमत कर। ये दूसरी बारी पूछता है इंदे ज़हन जो होएगा आप किसी और रिश्ते दा नाम लेंगे, आप फरमाते ने सुम्मा उम्मु का, फिर अपनी मां दा अदब कर। ये तीसरी बारी कहता है महबूबा किंदा अदब करां, आप फरमाते ने अपनी मां दा अदब कर। ये चौथी बारी पूछता है महबूबा किंदा अदब करां, आप फरमाते ने अपने बुढ़े बाप दा अदब कर। मां दे दर्जे अल्लाह पाक ने बहुते बना दिते ने, मां दे हक अल्लाह पाक ने बहुते बना दिते ने, क्योंकि तेरी मां ने तेनू अपने पेट चो रखिया 9 महीने, अपनी मां दे पेट छोड़िया ना फिर दुनिया ते आया। तेरी मां ने तेनू अपने सीने दा लहू पिला के जवान कीता, तेरी मां ने तेनू अपने सीने दा दुध पिला के जवान कीता। अल्लाह को अकबर, अल्लाह अज जवान हो गया है, अज जनाब गबरू बन गया है, अज अपनी मां नू गालियां कढ़ना, अपने बाप नू बातां बनाना। अल्लाह को अकबर, अल्लाह ना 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 इंज ना करया कर, जिन्ना मापियां दी कदर कीती है अल्लाह पाक ने कयामत तक नहीं उन्हां दे नाम जिंदा कर दिते ने। हजरत इब्ने सिरीन रहमतुल्लाह अलैह, अल्लाह कब्र ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। हजरत ने जो पढ़न गए ना अपनी मां नाल बड़ा प्यार है, अल्लाह सानू भी प्यार नसीब फरमाए। सानू सारियां नाल प्यार हुंदा पर मापियां नाल प्यार नहीं। बेली प्यारे लगते ने पर बाप नहीं प्यारा लगता। जनाब सारे रिश्ते प्यारे लगते ने, मां प्यारी नहीं लगती। दुआ करो अल्लाह मापियां नाल प्यार नसीब फरमाए। हजरत इब्ने सिरीन नू मां नाल बड़ा प्यार है ते हजरत पढ़न नहीं चलेगा अल्लाह अकबर, अल्लाह
تے मां नाल इन्नी मुहब्बत है। हजरत साहब नूं ये भी पता है मां नूं केड़ी शै पसंद है और केड़ी पसंद नहीं। अल्लाह अकबर। उथों मां वास्ते हजरत इब्ने सुरीन कपड़े लेके आया करदे, रंग बिरंगे कपड़े, मां नूं रंगदार कपड़े बड़े पसंद ने। हजरत इब्ने सुरीन मां वास्ते कपड़े लिया करदे, अपनी बुढ़ी मां वास्ते कपड़े लिया करदे। अल्लाह को अकबर। अल्लाह मां नूं लिया के पेश कीता करदे। और दोस्ता तू ही अपनी मां नूं लिया के देना, अपनी बीवी वास्ते सूट लिया जाना, अपने बच्चियां वास्ते लेके आ जाना, कदी अपनी बुढ़ी मां वास्ते ले आना, अपने बुढ़े बाप वास्ते ले आना। अल्लाह को अकबर। अल्लाह हजरत इब्ने सुरीन मां दा ख्याल कीता करदे। इत्थे ही बस नहीं, हजरत इब्ने सुरीन दी भैन कहंदी है ओए दुनिया दे लोगों सुन लो, मैं सारी जिंदगी अपने भरा दे नाल गुजारी है, पर सारी जिंदगी चों अज तक अपने भरा नूं अपनी मां दे सामने उच्ची बोलदियां भी नहीं वेखिया। हजरत अब्दुल्ला बिन सुरीन हौली हौली गल्लां कीता करदे सन, इंज समझ ला जिवें सरगोशियां कीता करदे सन, अपनी मां दा एहतराम कीता करदे सन, अपनी मां दे नाल प्यार कीता करदे सन। क्योंकि इब्ने सुरीन नूं पता सी मावां टुर जाण ते बार बार नहीं लभ्या करदियां, मावां टुर जाण ते नेमतां बार बार नहीं लभ्या करदियां। ओए मां एक बाग बखिशत दा बूटा, ओए मां एक बाग बखिशत दा बूटा, ते ठंडी है जिस दी चाम, ओए दर दर तके मिलने उन्हां नूं, ते मर जा जिस दी मां, ते मामा वाले मावा अगे, ते मामा वाले मावा अगे, ते सौ सौ लाड लडावन, और रोकर मोया मामा वाले आप ही चुप कर जावन, ते चिड़की ना यतीम किसे नूं, ते मर जा जिस दी माई। ओए अल्लाह बाज यतीमा कारण आस उम्मीद न काई। दुआ कर वीरा अल्लाह मापियां दा फरमा बरदार बना दे, अल्लाह मापियां दी कदर दी तौफीक अता फरमाए। आ तेनू दस्सां मापियां दा की अदब है, आ तेनू दस्सां मापियां दा की शान है। मेरे नबी एक दिन बैठे हुए ने, मजलिस फब्बी हुई है, अल्लाह दी कसम सोने तां बड़े बड़े आ गए ने। मेरा नबी इंज फबदा पिया जिवें आसमान दा चंद तारियां चों फबदा पिया। अल्लाह पाक सरकार दे उत्ते रीझां ला दित्तियां ने, तसलियां कर दित्तियां ने, मांजे मार दित्ते ने। कहण वाला कहंदा ओए कद काट सोना ते बंतर बनावट, भाई कद काट सोना ते बंतर बनावट, खत्म हो गई सोने दे उत्ते सजावट। किसे मां ने अज तक अयो जिहा सोना नहीं जनिया, और जिवें अपनी मर्जी मुताबक है बनया। मुसव्वर ने बस इम्तिहा कर छुट्टी, और किडी रीज नाल तस्वीर कट्टी, हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मुहम्मद बना के ते कलम तोड़ दिता। इको भी बंद की अल्लाह तुम जज़ाए खैर देवे। आ नबी अलैहि सलाम दा हुस्न आओ तुहानू बयान करम। ओए मैं सदके सोना मुखड़ा, ओए मैं सदके सोना मुखड़ा, ओए जग वेखने दा भुखड़ा, ओए वेखें ते मुक जाए दुखड़ा, ओए अरे आ दिल सुकड़ा, ओए छड़ जान अखियां मेरियां जो सुपने
نے کیریام اوے کوئی چہرے نوں تلوار کگے کوئی بدر دال شکار کگے اوے میں چن کا عام انصاف نہیں اور چن داتے اپنے چہرہ صاف نہیں اور چن آپ بکھائی دید دام اور پج لا کے آؤندئی عید دام ایتھے یوسف دی کوئی واہ نہیں اور کوئی اچھی لنگا سا نہیں اور جا پوچھ لیں اب شی بلال تم اور جنہیں ڈٹھائی آمنہ دلال نوم دعا کرو اللہ سرکار دی خواب چوئی زیادہ نصیب فرمائے آپ فرماتے ہیں جنہیں میں نو ویکھیا نا انہیں میں نو محمد نو ویکھیا اللہ نے میری تصویر تے پارے نے لا دیتے نے شیطان میری صورت اختیار ہی نہیں کر سکتا دعا کرو اللہ سرکار دی زیارت خواب چوئی نصیب فرما دے آپ علیہ السلام بیٹھے ایک آپ علیہ السلام بیٹھے نے اللہ دے پاک پیغمبر فرماتے نے الا انبئکم بی اکبر الکبائر اے میرے صحابہ کیا دونوں وڈے وڈے گناہاں دے بارے نہ دساں صحابہ تا اگے چاندے سن سرکار بیٹھے رہن سانو گلاں سناندے رہن اسی سنتے رہیے صحابہ تا میرے نبی دے چہرے نو ویکھ ویکھ کے اپنے ایماناں نو تازہ کردے سن صحابہ دا کی کیتا اوے دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں اور دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں اور سانو اے گو جیا جگ اتے لبدا ہی نہیں اور میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں آپ علیہ السلام فرماتے ہیں کیا میں تانوں نہ دساں صحابہ کہندے نے سونے ضرور دسو نا آپ فرماتے ہیں الاشراک باللہ اللہ دے نال شرک کرنا بہت بڑا گناہ ہے اللہ تو علاوہ کسے اور نو پکارنا بہت بڑا گناہ ہے متاں دیاں لوڑاں پے جان اللہ کولوں منگیا کر کھان دی لوڑ پے جان آسمان دے رب کولوں منگیا کر اولاد دی لوڑ پے جان بیٹیاں دی لوڑ پے جان بیٹیاں دی لوڑ پے جان اللہ پاک کولوں منگیا کرنا او رب کی کہندا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین جدوں منگن دی لوڑ پے جائے ساڈے بوئے تے آ جایا کرو اللہ تسی کی دیو گے اوے آج منگ لے جو کچھ چاہنا ہے مجھے وعدہ ماردا ہے نا صحیح بخاری دی روایت جگاں دے پیر نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ان اللہ یبسط یدہ باللیل لیتوب مسیح النہار جب رات پہ جاندی ہے آپ علیہ السلام فرماتے ہیں جنہ دل جو پاپ کیتے نے اللہ انہاں نو آوازاں مار دے اور ایک روایت جو آندا ہے اللہ پاک عرش عظیم تو نا آسمانی دنیا تے نزول فرماندے نے اور کہندے کی نے ہے کوئی میرے کو اولاد لین والا ہے کوئی میرے کو گناہ بخشوان والا ہے کوئی میرے کو رزق لین والا ایندا ترجمہ تیری بولی چو کر دیاں اوے آج منگ لے جو کچھ چاہنا ہے اوے تیرا رب غم کیوں شرمانا ہے اوے کیوں غیراں دے در جانا ہے پڑھ لا الہ الا اللہ اوے میرے ویر عمران صاحب دے پیچھے جمعہ پڑھنے والے ہو اوے بھائی ہارون یاسر دے پیچھے جمعہ پڑھنے والے ہو آؤ تانوں دساں تہاڈا رب کڈا سخی ہے تہاڈا رب کڈے وڈے دل والا ہے اپنے بندیاں نو آپ آوازاں ماردا ہے اور کہن والا کہندا ہے اوے ماراں صد میں آپ سوالی نو اوے ماراں صد میں آپ سوالی نو اوے دیواں دان نہ موڑاں حالی نو
اے کیوں چھڑے آئی میرے در علی نو پڑھ لا الہ الا اللہ اللہ سونے آج شام کوٹ دے باسی پوچھتے نے یا اللہ تو سو بھی جانتا ہوئے گا ساڑھے جناب ایم ایل اے سو جانتا ہے ایم پی اے سو جانتا ہے ناظم سو جانتا ہے چیئرمین سو جانتا ہے اللہ سونے تو ہی سو جانتا ہوئے گا اللہ فرمانتے نے اللہ لا الہ الا والحی القیوم لا تاغذہم سنۃ ولا نوم ان دا ترجمہ کیے اور رواں جاگدا میں کدی سوندا نہیں یہ سارا جان سو جاندا ہے نا اللہ سوندا نہیں انہوں پتہ ہے نا میرے بندے نو کسے ویلے بھی لوڑ پہ سکتی ہو سکتا رات نو لوڑ پہ جائے جی رب جو سو جاندہ ہوندا تے رات نو کون سوندا اے تیرا پیر سو جاندہ ہے تیرا فقیر سو جاندہ ہے تیرا بابا سو جاندہ ہے اللہ جاندہ ہے حتیٰ کہ نبی بھی سو جاندہ ہے پر میرا رب سوندا ایک دن نا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ غالباً خیبر تو آ رہے ہیں نبی تاں بعض اوقات ایڈی گوڑی نیند سوندا ہے دشمن سر تے کھڑا ہو جاندہ تے نبی نو پتا چلدا نہیں صحیح بخاری دی روایت ہے سرکار غالباً خیبر تو آ رہے ہیں چل دیا آپ ایہو جہ مقام تے پہنچے جتے ککر بڑے نے بابول دے درخت بڑے نے سرکار نے صحابہ والے ویکھیا تے صحابہ نبی پاک نو تھکے تھکے نظر آ رہے ہیں اللہ جانتا جے او نبی ایڈا رؤوف الرحیم ہے اونا کولو صحابہ دی تھکاوٹ بھی برداشت نہیں ہوتی کیونکہ قرآن کہتے ہیں عزیز علیکم ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم او میرا نبی تو اڈا غمسار بن کے آ گیا جے تو اڈا ہمدرد بن کے آ گیا جے تو اڈے نال پیار کرنے والا بن کے آ گیا جے آپ علیہ السلام نے ویکھیا نا صحابہ ان کر کے تھکے ہوئے نے اونٹا تے سفر کر کے تھکے ہوئے نے میری سرکار نے اعلان کر دیتا اسی آرام کران گے سفر بعد تو کران گے اللہ دے پاک پیغمبر دے صحابہ جتھے جگہ لبھی اوتھے جا کے لیٹ گئے میری مصطفیٰ نو ایک درخت دے تلے جگہ لب گئی آپ علیہ السلام جا کے لیٹ گئے میرے نبی نے اپنی تلوار درخت دے نال لٹکا دیتی اللہ اکبر اللہ آپ سو گئے نا آپ دی اکھ لگ گئی ایک تینوں اے دس تینوں میری تلوار دے کولوں کون بچا سکتا ہے کوئی تلواراں کولوں کون بچاندا ہے اللہ تو علاوہ کوئی بچا سکتا ہے اللہ تو علاوہ کوئی ڈبیاں تار سکتا ہے ایتھے تاں لوکاں چنڈیاں لگائیاں ہوئیاں نے زلفاں لہرائیاں ہوئیاں نے اور چادراں وچھائیاں نے دکاناں پھبائیاں نے اور دعویٰ کیے لے کے آؤ گے لے کے جاؤ گے جناب حالی ہتھے آؤ گے حالی ہتھے جاؤ گے اور اللہ فرماندے نے انہاں والے جان دی لوڑ نہیں تو میرے بوئے تے آ جا میں تیریاں ساریاں لوڑاں ہی پوریاں کر دیاں آگ اور کریا جے اللہ تو علاوہ ڈبیاں کوئی نہیں تاردا کہنے والا کہندا ہے اوے اللہ باجو کوئی ماردا نہیں کہ ماردا شام کوٹیے تہاڈا کیتا ہے نا ماشاءاللہ شیخ صاحب تو خطاب فرماندے رہندے نے اللہ پاک شیخ راں دی عمر چوں برکت نازل فرمائش تے کہنے والا کہندا ہے اوے اللہ باجو کوئی ماردا نہیں اوے کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں اوے کوئی بگڑے کم سواردا نہیں اوے سب نبی ولی لاچار نہیں ایک دن مر جانا اللہ باجن غیر پکار نہیں ایک دن مر جانا اور جے دیوے تے دن دائی اللہ نیم اور چھڑ غیران دا تم پلا نیم اور باسے ہوندے تیرا کھم تسلا نیم اور تیرا ہو جاؤ بیڑا پار نہیں ایک دن مر جانا یہ تلوار پھڑ کے کہندا کون بچا سکتا ہے سرکار فرماندے نے مینوں میرا اللہ بچا سکتا ہے کون بچاندا ہے آپ نے اللہ دا نام لیا نا تلوار تھوڑی کی پئی تے جناب میرے مصطفیٰ نے پھڑ لی آپ فرماتے ہیں تو دس تینوں کون بچائے گا کہندا ہے مینوں پتا تو بدلہ نہیں لیا کرنا تو مینوں معاف فرما دینا ہے آپ فرماتے ہیں کلمہ پڑھ لے کہندا کلمہ نہیں پڑھنا
آپ فرماتے ہیں اچھا جے کلمہ نہیں پڑھنا ہی تو پھر کی کرے گا؟ کہندا میں وعدہ کرنا تیرے مقابلے چوں نہیں آواں گا. آپ فرماتے ہیں جا میں محمد نے تینوں معاف کر دیتا. اے دوستان گل کرن دا مقصد ہے نبی بھی سو جاتے پتہ نہیں لگیا کردے. اللہ پاک فرماتے ہیں میں نہیں سوندا اے رواں جاگدا میں کدی سوندا نہیں اے راکھی جگ دی کرام انگ لاوندا نہیں اے تو تا پھر بھی میرے بوئے آوندا نہیں. پڑھ لا الہ الا اللہ. ادھر میرے مصطفیٰ فرماتے ہیں پہلا جڑا کبیرہ گناہ ہے اللہ پاک نے معافی کوئی نہیں کرنا, توبہ تو بغیر معافی ہی نہیں ملنیاں. الاشراک باللہ اللہ پاک دے نال شرک کرنا کبیرہ گناہ ہے. اللہ کو اکبر. اللہ تے دوسرا کی گناہ ہے نا اللہ دے نبی فرماتے ہیں عقوق الوالدین عقوق الوالدین ماپیاں دی نافرمانی کرنا بھی کبیرہ گناہ ہے. اپنی بڈھی ماں نو پریشان کرنا بھی کبیرہ گناہ ہے. اپنے بڈھے باپ نو پریشان کرنا بھی کبیرہ گناہ ہے. اور اپنی ماں دا احترام کیتا کرو, اپنے بڈھے باپ دا احترام کیتا کرو. اللہ دی قسم اللہ پاک جنت چوک کے تے ماپیاں دے پیراں تھلے رکھ دیتی ہے. جانتے ہو نا میرے نبی کو ایک بندہ آیا کہندا ابایو کا علی ہجرت والجہاد, محبوبہ ہاتھ کرو میں بیعت کرنا چاہنا. تے بیعت کاندی کرنی ہے؟ ہجرت بھی کراں گا. شاہ محترم موجود نے ہجرت دی وجہ کر کے بندے دی زندگی دے گزشتہ گناہ معاف ہو جاندے. شاہ محترم موجود نے اور جہاد ہوئے سرکار نے فرمایا ایک رات اللہ دے رستے جو لگ جائے خیر من الدنیا و ما فیہا, سارا جہان ایک پلڑے جو پا دیتا جائے. آپ فرماتے ہیں ایک رات سارے جہان نالوں بہتر ہے. تے حالات کے کو جائے نے مدینے دے حالات جانتے ہو نا, کوئی ادھروں جلگار کر رہا ہے, مشرک جناب چالاں چل رہے ہیں, یہودی میرے نبی دے خلاف سازشاں کر رہے ہیں. ایک کہندا محبوبہ میں تہاڈی فوج چوں بھرتی ہونا چاہنا وا, میں شہید ہونا چاہنا وا. ایک گل تانوں سمجھا دیواں اور ویرا شہادتاں ویلے ویلے دیاں پھبیا کردیاں نے. اللہ پاک نے جویں میرے مصطفیٰ نوں سارے جہان تو سونا بنایا ایویں میرے مصطفیٰ نوں سارے جہان تو سیانہ بھی بنا دیتا ہے. آپ علیہ السلام ان دی گل سن کے سوچ رہے نے. آپ علیہ السلام سوچدے ہون گے ان دی ماں بھی ہوئے گی, ان دا بابا بھی ہوئے گا. تے ماں نے انہوں جنم دیتا, پھر اوکھیاں سوکھیاں کر کے نا انہوں جناب جوان کیتا. کدی جناب اے رات نو سردی جو پیشاب کر کے ماں نو پریشان کردا ہوئے گا, کدی رات نو نیند نہیں آندی ماں نو پریشان کردا, کدی بھوک لگدی ہے رو کے ماں دی نیند خراب کردا, اپنے باپ نو پریشان کردا, باپ نے دے خرچے اٹھائے اج تنا ور درخت بن گیا, اج ایندا والا اج جناب ایندا موقع اے اپنے والدین دی خدمت کرے, اے آگے جہاد دیاں اجازتاں منگدا پیا, میں انہوں جہاد چو لے جاؤں گا, اے شہید ہو جائے گا, ان دے ماپے رول جان گے, انہوں نے کون پوچھے گا؟ آپ علیہ السلام نے پوچھا علم والدیکا قدن حیون, اے میرے سیابی ایتاں دسنا ماپے زندہ ہیں کہ نہیں زندہ گئے؟ اے کہندا سونے اللہ دی رحمت ماں بھی زندہ باپ بھی زندہ. آپ فرماتے ہیں اے میرے سیابی پھر ایتھے کی کرنا پیا ہے؟ کہندا محبوبہ میں تا جہاد کرنا چاہنا وا, جہاد دا اجر بڑا. آپ فرماتے ہیں فرجی لاوانی دئی کام فرجی لاوانی دئی کام فاکسن سکبت گمام. اے میرے سیابی اللہ کو جہاد دا اجر لینا چاہنا, اے کہندا سونیا ہاں میں اجر لینا چاہنا وا. آپ فرماتے ہیں جا جا کے ماں دی خدمت کر, اللہ جہاد جنہ ثواب عطا فرما دین گے. ایک بندہ گھوڑے تے چڑھ کے جہاد کردا ہے, ایک بندہ ماں پیاں دیاں جتیاں سیدھیاں کردا ہے, اپنی ماں دے نال پیار کردا ہے, اپنے بڈھے باپ دے نال پیار کردا ہے. اللہ کو اکبر. اللہ جنہ ثواب اللہ جہاد کرنے والے نو دین گے انہاں ماں دے فرما بردار نو بھی دے دین گے. بلکہ نبی پاک فرماتے ہیں فإن الجنۃ تحت رجلہما, اللہ پاک نے جنت چوکے تے ماں پیاں دے پیراں تھلے رکھ چھڈیے. اللہ سانو اس جنت نو حاصل کرن دی توفیق عطا فرمائے. اللہ جاندا جے ماپے دلوں دعا دے دین نہ تے بڑے بڑے کام حل ہو جایا کرتے. جے ماپے دلوں دعا دے دین
تے وڈے وڈے کام ہو جا کردے نے۔ امام بخاری رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹنے اللہ قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ بچپن چو سن نبی نے اکھاں خراب ہو گیاں، دسنا بند ہو گیا، اللہ اکبر اللہ، ماں بڑی پریشان، اللہ سونے میں تینوں حافظ قرآن بناونا سی۔ ماپیاں دی خواہش ہوندی ہے نا، کوئی کہندا میرا پتر تحصیلدار بن جائے، کوئی کہندا پٹواری لگ جائے، کوئی کہندا حافظ قرآن بن جائے، پر اس بیٹے دی شان دا کیا کہنا جڑی ماں اپنے بچے نو اللہ دے قرآن واسطے وقف کر دے۔ کیا تسی پڑھاؤ گے نا اپنے بچیاں نو قرآن؟ شیخ صاحب ماشاءاللہ ایسے محنت کر رہے ہیں، اللہ قبول فرمائے، اللہ پاک سبنا دیاں محنتاں قبول و منظور فرمائے۔ غور کریا جے غور، حضرت صاحب دیاں اکھاں خراب ہیں، ماں دعاواں کردی بھی ہے، دعا کردیاں ایک ویلا اوہی آ گیا، ماں کہندی عرشاں والیاں جے میرے پتر بخاری نو اکھاں نہیں دینی جواب ہی دے چھڑ، اور رب کدوں جواب دیندا ہے؟ اسی رات حضرت ابراہیم علیہ السلام خواب چوں ملے، کہندے نے بی بی تیریاں بہتیاں دعاواں دی وجہ کر کے اللہ پاک نے تیرے بیٹے محمد بن اسماعیل دیاں اکھاں صحیح فرما دتیاں نے۔ دن چڑھیا نا، حضرت امام بخاری دیاں اکھاں صحیح ہو گئیاں۔ اے دوستا، ماپیاں دیاں دعاواں تار دیتا کردیاں نے، ماپیاں دیاں بد دعاواں مار دیتا کردیاں نے، اس کر کے قدر کر لے، تے نعمت بڑی قیمتی ہوں۔ کہن والا کہندا آ غور کریں دوستا، دنیا اندر ماں پیو ورگی، اے دنیا اندر ماں پیو ورگی، تے اور نہ نعمت کوئی، اے جے ٹر گئے تے پھر پچھتائیں، پر ویلا لنگ گیوئی، بڑیاں بڑیاں نعمتاں پر والدین دا اپنے مقام نام، تے ایہو جا رشتہ بھی کوئی نہیں لبدا، ایہو جا جناب پیار کرنے والا رشتہ بھی کوئی نہیں لبدا۔ تو کروں باہر ہونا، تیری ماں تیرے واسطے دعاواں کر رہی ہوندی ہے، کروں باہر نکلنا تیری ماں ایتل کرسی پڑھ کے تینوں پھوکا مار دی پئی ہے، اللہ سونے میرا پتر خیری واپس آئے نا، اللہ آج اپنی دکان دا مال خریدنے واسطے لاہور جا رہے ہیں، اللہ میں دعاواں کرنی پئیاں میرے پتر نو خیری واپس لے کے آئی، تیری بیوی سو جاندی ہے، تیرے بچے سو جاندے نے، ماں دیوانا نہ لگ لگ کے انتظار کر دی پئی ہے، اللہ کیڑا ویلا ہوئے میرا پتر کرے آ جائے، اللہ کیڑا ویلا ہوئے میرے جگر دا ٹکڑا کرے آ جائے۔ اللہ کو اکبر اللہ، اے پیار کرنے والی ماواں نہیں لبیا کر دیاں، اے محبتاں کرنے والے رشتے نہیں لبیا کر دے، ایسے کر کے کہنے والا کہندا ہے ہوندے دنیا تے لکھاں نے ساکھ یارو، اے ہوندے دنیا تے لکھاں نے ساکھ یارو، اے نہیں ساکھ جے ماں دے ساکھ ورگا، اے پتر باویں زمانے دا ولی ہووے، اے نہیں او نیک ماں دے پیراں دی خاک ورگا۔ رشتے بڑے نے، پیار کرنے والے بڑے نے، بیوی دا دعویٰ وکرا میں تو ود پیار نہیں کر سکتا، اولاد دا دعویٰ وکرا میرے ورگا باپ نال پیار ہی کوئی نہیں کر سکتا، پر اللہ دی قسمیں جو ماں پیار کر دی کوئی نہیں کردا نا، جو ماں شفقت کر دی کوئی نہیں کردا نا، جو ماں محبت کر دی کوئی نہیں کردا نا۔ اللہ کو اکبر اللہ، ایسے کر کے کہنے والا کہندا ہے اے ہوندے دنیا تے لکھاں نے ساکھ یارو، اے نہیں ساکھ جے ماں دے ساکھ ورگا، اے پتر باویں زمانے دا ولی ہووے، اے نہیں او نیک ماں دے پیراں دی خاک ورگا، اے ہوندے جگ تے بندے دے لکھاں سائے، اے نہیں سایہ کوئی جگ تے باپ ورگا۔ اللہ دی قسمیں باپ دا سایہ بھی بڑا عجیب ہے، باپ سر تے زندہ ہون بہاراں ہوندیاں نے، باپ سر تے زندہ ہون بڑیاں رونقاں ہوندیاں نے، باپ سر تے زندگیاں ہون انج لگدا جویں کنڈ دے پیچھے کوئی ہاتھ رکھی کھلوتا ہے نا، اے باپ ٹر جان کنڈاں خالی ہو جایا کردیاں نے، ماواں ٹر جان ویڑے خالی ہو جایا کردے نے۔ اللہ کو اکبر اللہ، اے میرے دوستوں ایتھے بیٹھے جے کوئی بابے بھی بیٹھے نے، جوان بھی بیٹھے نے، وڈی وڈی عمر دے بابے بھی بیٹھے نے، میں انہاں کول پوچھنا چاہنا وا انہاں نوں اپنے ماں باپ یاد آوندے نے کہ نہیں
ਜਾਂਦੇ ਓਏ ਮਾਪਿਆਂ ਫੌਤ ਹੋਇਆਂ ਨੂੰ 30 40 ਸਾਲ ਲੰਘ ਗਏ ਨੇ ਅੱਜ ਆਪ ਦੋਤਿਆਂ ਪੋਤਰਿਆਂ ਮਾਰੇ ਹੋ ਗਏ ਨੇ ਅੱਜ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਆਪਦੀਆਂ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਨੇ ਅੱਜ ਵਾਲ ਚਿੱਟੇ ਹੋ ਗਏ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਇਦਾਂ ਤੇ ਚਬੜਾਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਇਹ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਤੋਂ ਸਾਈਡ ਤੇ ਉੱਠ ਕੇ ਇੰਜ ਕਰਕੇ ਮਾਪਿਆਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਚਲੇ ਜਾ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਬਾ ਜਾਨ ਅੱਜ ਸਾਰਾ ਕੁਝ ਹੈਗਾ ਮਾਲ ਵੀ ਹੈਗਾ ਦੌਲਤਾਂ ਵੀ ਹੈਗੀਆਂ ਨੇ ਕਾਰਾਂ ਵੀ ਹੈਗੀਆਂ ਨੇ ਘੱਟ ਕੋਠੀਆਂ ਵੀ ਹੈਗੀਆਂ ਨੇ ਅੱਬਾ ਸੋਹਣਿਆ ਅੱਜ ਤੇਰੀਆਂ ਲੋੜਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਅੱਬਾ ਸੋਹਣਿਆ ਅੱਜ ਤੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਅੱਬਾ ਅੱਜ ਤੇਰੀਆਂ ਲੋੜਾਂ ਸਨ ਅੱਜ ਤੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਓਏ ਅੱਖਾਂ ਰੋਂਦੀਆਂ ਰਹਿ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਮਾਵਾਂ ਕਦੋਂ ਲੌਟ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਇਹ ਬਾਪ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ ਕਦੋਂ ਲੌਟ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਅੱਜ ਕਦਰ ਕਰ ਲੈ ਅੱਜ ਇhtਰਾਮ ਕਰ ਲੈ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਇਹ ਬਹੁਤ ਵੱਡਾ ਅੱਲਾਹ ਦੀ ਨਿਮਤ ਹੈ ਤੂੰ ਮਾਪਿਆਂ ਦਾ ਅਦਬ ਕਰ ਲੈ ਮੇਰਾ ਤਾਂ ਇਹ ਦਾਵਾ ਹੈ ਤੇਰੇ ਅਦਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਸਾਨ ਕਰ ਦੇਣਗੇ ਮਾਪਿਆਂ ਦਾ ਅਦਬ ਅਗਰ ਬੰਦੇ ਨੂੰ ਮਿਲ ਜਾਏ ਨਾ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਜੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਸਾਨ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ और सही बुखारी दी रिवायत है अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं तीन बंदे ना इंज करके सफर ते निकले ते चलदे ना रात पै गई इन्हें आखिया चलो रात गुजारिए किसी थां ते जाके क्योंकि रात जनाब ने मैनूं तां लगदा सर्दी दा मौसम होना तां ये कोई जनाब गार गुर लभदे होणगे कि चलो जाके सिर लुकाइए आप फरमाते ने लभदे हैं एक गार लभ गई ते गार चो जाके लुक गए सरकार फरमाते ने रब दी करनी इंज होई पहाड़ दे उत्तों ना एक पत्थर लुढ़किया ते लुढ़कदा आगे गार दे बूहे दे अगे लग गया गार दा बूहा बंद हो गया अल्लाह अकबर अल्लाह इन्हां ने बतेरा जोर लाया ये पत्थर हट जाए मालूम हुंदा पत्थर बहुत वड्डा सी आप फरमाते ने पत्थर हिलिया ना बड़ा जोर जतन लागे बह गए ये जनाब कोशिश करते ने हुण जनाब पत्थर नहीं हटता पिया हुण कहंदे ने असीं मरे मराए घर वालियां नूं पता नहीं कित्थे काबू आए बैठे ने ते मोबाइल फोन तां उदों हुंदे नहीं सन कि किते भी रिंग मार के बंदा दस दे मैं फलां जगह ते फिरना इत्थे तां मोबाइल तां निरा झूठ है ना बंदा फिरदा ठीक मुड़ पिया हुंदा ते दस्सण दिया हुंदा मैं लाहौर हां फिरदा जनाब किते पिया हुंदा दस्सण दिया हुंदा मैं फलां जगह ते इह तां असीं हर जगह ते इस्तेमाल करने पे मस्जिद चों भी इस्तेमाल हो रहा ते फिर जनाब ना फिर गल करां ते भरा गुस्सा ना करो कई तां लैटरीनां चों बह के भी फोन कर रहे हुंदे ने दुआ करो अल्लाह इस कौम नूं हदायत नसीब फरमाए ये जनाब ना मोबाइल फोन हैगा कोई नहीं उत्थे काबू आए बैठे ने अल्लाह को अकबर अल्लाह हुण एक बड़ा सियाणा ये कहंदा भराओ इंज तां नहीं निकल सकदे ये कहंदे ने की करिए कहंदा अपने अपने नेक कमाल नूं याद करो ना अल्लाह पाक नूं नेक कमाल दा वास्ता देने आ नेक अमलां दा वास्ता दिता जा सकदा है अल्लाह पाक नूं आसमान दे रब दे नामां दा वास्ता दिता जा सकदा है उहदियां सिफतां दा वास्ता दिता जा सकदा है ये कहंदा नेक काम जिहड़ा अल्लाह दी खातर कीता है लोकां नूं वखाण दी खातर नहीं इनाम लैण दी खातर नहीं शाबाशे लैण दी खातर नहीं उस रब नूं राजी करन दी खातर जिहड़ा काम कीता है अल्लाह नूं वास्ता देने आ हो सकदा अल्लाह मुश्किलां दूर फरमा देन एक बंदा खड़ा हो गया कहंदा या अल्लाह मैं ना कोई वड्डा कारोबारी बंदा नहीं सा मालूम हुंदा अल्लाह मामूली बंदियां नूं भी चुन लैंदे ने चुन सकदा है ना वो तो अपना बेली बना सकता है ना जरूरी नहीं मालो सरबत वाला बंदा होवे इहदियां कोठियां कारां गड्डियां चलदियां नहीं वो चुनन ते आवे ना ते अल्लाह जानदा जे कनान ते खूह चों कढ के ते मिस्र दा तख्त दा वारिस बना दिंदा है इहदियां मर्दियां ने ना अल्लाह अकबर अल्लाह इंज करके ना ये खड़ा हो गया कहंदा या अल्लाह कारोबार वड्डा नहीं एक ही करदा मैं बकरियां दा छेड़ू बंदा अल्लाह सुनिया जदों शामां पै जांदियां ना मैं घरे वापस आंदा सब तो पहले दुध चोके अपनी बुढ़ी मां ते बाप नूं पिलाया करदा फिर अपने बच्चियां ते गुलामां नूं पिलाया करदा अल्लाह सुनिया एक दिन मैं दूर निकल गया ना वापस आया रात पै गई मेरी मां भी सौ चुकी है मेरा बाबा भी सौ चुके हैं अल्लाह को अकबर अल्लाह कहंदा अल्लाह सुनिया
میں اپنی ماں نو سب تو پہلے دودھ پلانا، اپنے باپ نو دودھ پلانا، تو اپنی بیوی نو سب تو پہلے جا کے فروٹ پیش کریں، اپنی بیوی نو سب تو پہلے جا کے کپڑے پیش کریں، اپنی بیوی نو سب تو پہلے کرے کوئی شالے ہمیں تے پیش کریں۔ آویگنا یہ بھی ایمان والا ہے، تو ایمان والا ہے، یہ بھی مسلمان ہے، تو بھی مسلمان ہے۔ دعا کر اللہ سانو بھی ایک ہو جائیں مسلمان بنا دے۔ اے پکے مسلمان سن، اللہ سانو بھی پکا مسلمان بنا دے۔ تے جدو پکے مسلمان سن نا، اللہ دی قسم کسی دے تانیاں دا ڈر نہیں ہویا کرتا سی۔ جدو مسلمان سن کوئی ساڈے والے این کر کے بری اکھ کر کے ویگ نہیں سکتا سی۔ اج مسلمان کٹے جا رہے نے، مارے جا رہے نے، وجہ کی ہے؟ اسی رب نو چھوڑ دیتا ہے، رب دے قرآن نو چھوڑ دیتا ہے، محمد کریم دے فرمان نو چھوڑ دیتا ہے۔ دعا کرو اللہ قرآن تے حدیث نال پیار نصیب فرمائے اور سانو پکا سچا مسلمان بنائے۔ ٹھکان والا کہندے نے اور جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی، ایندا بیڑیاں جہازاں وال کدوں دھیان سی۔ اور جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی، ایندا روس امریکہ وال کدوں دھیان سی۔ اور چڑھیا گھوڑیاں سمندراں تو پار ہو گیا، سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا۔ اور جدوں حق دی ترقی دی سیم اے تانگ رکھدا، زمینوں چک پہاڑاں تے سی اولانگ رکھدا۔ اوے اج چھڑیا قرآن تے اوار ہو گیا، سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا۔ محدثین کہندے نے اس حدیث تو استدلال کردے نے، کہندے نے اگے کرے کوئی شے لے آؤ نا، ماپے زندہ نے تے سب تو پہلے ماں پیو نو پیش کرو نا۔ اللہ کو اکبر، اللہ ایک کہندا یا اللہ سب تو پہلے ماں باپ نو پلانا سا۔ اللہ سمجھ آ گئی، اللہ اپنے بندیاں نو کھڑکا کے ویکھیا کردے نے، اللہ اپنے بندیاں نو ازما کے ویکھیا کردے نے۔ اے اتوں تو مومن بنیا پھردا ہے یا ایمان دے دل چوں داخل ہو گیا ہے؟ اللہ کو اکبر، اللہ ادھر کہندا یا اللہ سمجھ آ گئی، میری ماں سو گئی، میرا بابا سو گیا، اللہ سونے میرے بال میرے پیروں چو بلکتے پینے، اے روندے پینے، بابلا سانو دودھ پلا دے، تیرے ماپیاں تے پی لینا، سانو بھوک بڑی لگی ہے، میری بیوی بھی منتا کر دی پئی ہے، کسے نے دودھ کوئی نہیں پیتا نا، میں کر کے پیالہ لے کے اپنی بڈھی ماں تے باپ دے سرانے کھڑا ہو گیا، ساری رات ہی کھڑا رہا، دن چڑھ پیا نا۔ اللہ کو اکبر، اللہ ادھروں دن چڑھیا نا، دن چڑھ پیا، ماں تے باپ بیدار ہوئے نا۔ اللہ سونے میری ماں تے باپ نے دودھ پیتا، یا اللہ اس تو بعد میری اولاد نے دودھ پیتا۔ اللہ سونے اگر میرا عمل قبول تے سانو نجات عطا فرما دے۔ میرے نبی فرماتے ہیں جدو اللہ نے انہیں نا نیک عمل دا واسطہ دیتا، سرکار فرماتے ہیں پتھر تھوڑا جا ہٹ گیا، ہن ہوا آن جان لگ پئی، تھوڑا جا گار دا موسم ٹھنڈا ہو گیا۔ اللہ اکبر، اللہ دوسرا کھڑا ہو گیا، یا اللہ میں ایک باری زنا کرن لگا سا، دعا کرو اللہ محفوظ فرمائے۔ کہنا یا اللہ میں زنا کرن لگا اپنے چاچے دی بیٹی نال، اینو لوڑ پی گئی پیسیاں دی، قید پی گیا، میرے بوئے تے آ گئی۔ اللہ سونے میں کیا میرے نال برائی کرے گی، میں تینوں 120 درم دیاں گا، اینے میرے کو 120 درم لینا ہے۔ اللہ سونے یہ اپنی ضرورت پوری کر کے میرے بوئے تے آ گئی، یا اللہ میں نو علیحدہ کمرے چو لے کے چلا گیا، جب میری دسترس چو آ گئی، اللہ سونے انہیں میں نو واز کی تھی رب کو ڈر جا، اس رب دی لاٹھی بڑی بے آواز ہی، اج گناہ کردیاں موت آ گئی تے اللہ دے سامنے کیڑا منہ لے کے جائیں گا۔ یا اللہ نے مینوں تبلیغ کی تھی، میں تیرے واسطے جائز نہیں، میرا تیرا نکاح نہیں، ایک کام نہ کرے نے مینوں روکیا۔ اللہ سونے میں ڈر گیا، مینوں چھوڑ دیتا۔ اللہ سونے میں نو کیا چلی جا پہنے اپنے گھر چلی جا، میں یا اللہ ڈر گیا، اے چلی گئی، اگر میرا یہ عمل قبول ہے اللہ سونے میں نو معاف کر دیتے، سانو نجات عطا فرما دے۔ آپ فرماتے نے پتھر تھوڑا جا ہو رٹ گیا، تیسرا کھڑا ہو گیا، کہندا یا اللہ میں ایک مزدور بندہ رکھ لیتا، سارا دن مزدوریاں کروائیاں، ان دن پہلے مزدوری طے کیتی نا، یا اللہ شاماں پہ گئیاں، اے میں نو کہندا ہے
میں مزدوری بہتی کیتی ہے آ جڑے پیسے دینا پہ تھوڑے نے میں محنت بہتی کیتی ہے مزدوری تھوڑی ہے رولا پہ گیا اے بندہ ناراض ہو کے چلا گیا نا اللہ کو اکبر اللہ سونے پھر دن بدل گئے نا اے ویرا دن تا بدلی جا کر دینے اللہ فرماتے ہیں تلک الایام نداولها بین الناس اسی دن پھر کے لے آنے ہم کدی جناب اے دولتاں ہویا کر دیاں نے کدی غریبیاں ہویا کر دیاں نے کدی صحتاں ہویا کر دیاں نے کدی بیماریاں ہویا کر دیاں نے کدی خوشیاں کدی غمیاں کدی عزتاں کدی بدنامیاں اے دن اللہ دی طرفوں نے انہاں تے مان نہ کریا کر انہاں تے چاوڑا نہ ماریا کر تڑیاں نہ لایا کر اللہ دی قسم اللہ بڑیاں بڑیاں دیاں آکڑاں پن کے رکھ دیندے نے ایسے کر کے کہن والا کہندا اے کتے گزر مطابق بھی بہت مشکل اے کتے گزر مطابق بھی بہت مشکل اے کتے اگے ورتان دے چڑھنا اے اے نہ دیویں تے چاندی دی چھاپ کدرے اے کدرے سونا گل پان دے چڑھنا اے اے کتے ٹاکیاں پاٹیاں گلے اندر اے کتے ریشم ہنڈان دے چڑھنا اے اے دل کرے پیغمبر نو روگ لامیں اے تندرستی فرعون نو دے چڑھنا اے اے تندرست جے کسے نو رب رکھے اے نہیں کوئی اس نو کر بیمار سکدا اے جھوٹ بول دینے غلط آگ دینے اے نہیں کوئی لیک جو میک کوئی مار سکدا یہ تو اللہ دے معاملے ہیں کہندا یا اللہ اندے دن پھر گئے اندے قریبی آ گئی ایک دن میرے بوئے تے آ گیا کہندا مینوں میری مزدوری دے دے تے یا اللہ جدوں رس کے گیا نا میں دی مزدوری دا اللہ سونیا ایندی مزدوری نو کاروبار چوں صرف کر دیتا ایندی بکری خریدی بکری تو وعدہ بنیا اگے اجڑ بن گئے یا اللہ میرے بوئے تے آیا مینوں کہندا میری مزدوری دے دے میں کیا جنہ اجڑ پھردا ہی سارا ہی لے کے چلا جا کہندا ماڑیاں نو مذاق نہیں کری دے میں کہ میں مذاق نہیں کردا جا سارا لے جا اے بکریاں لے جا آ جیڑو لے جا اللہ سونیا اے بکریاں بھی لے کے جا رہے ہیں چھیڑو بھی لے کے جا رہے ہیں تے مینوں دعاواں دیندا جا رہے ہیں اللہ سونیا اگر میرا اے عمل قبول ہی تے سانو مصیبت تو نجات عطا فرما دے آپ فرماتے نے پتھر ہٹ گیا تینے بار آ گئے اور دوستا گل کرن دا مقصد ہے اپنی بڑھی ماں تے باپ دی خدمت کر کسے مصیبت چو قابو آ جائے اللہ نو اپنی بڑھی ماں تے باپ دی خدمت دا واسطہ دے کے تو دعا کر دے اللہ دعاواں قبول فرما لیں گے اللہ سر تے آئیاں مصیبتاں ٹال کے رکھ دیں گے دوستو کافی دیر ہو گئی تو بیٹھے ہیں اللہ کے دعا ہے اللہ ساڈا بیٹھنا قبول فرمائے جنہ دے ماں پہ ٹر گئے نے اللہ قبراں نور نال منور فرمائے عبد الغفار دی والدہ بیمار نے دعا کرو اللہ تندرستیاں عطا فرمائے زندگی رہی تے انشاءاللہ تواڈے نال ملاقات ہوندی رہے گی اللہ کے دعا ہے اللہ اج دیاں کڑیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ شام کوٹ دے اوتے اپنی رحمت فرمائے ایتھے ماشاءاللہ دو بڑے پیارے خطیب نے ایک عمران سیف صاحب دوسرے میرا ویر حضرت مولانا ہارون یاسر بغوی صاحب دعا کرو اللہ میرے دوواں ویراں دی عمر چ برکت نازل فرمائے اللہ انہاں دوواں اپنے دین واسطے قبول و منظور فرمائے اللہ سونیا ایک گلی گلی کریا کریا تیرے شاہ تیرے دین دا پرچار کردے پینے آ تواڈے شام کوٹ دا نام روشن کردے پینے اللہ انہاں دوواں جواناں دی عمر چ برکت فرمائے اللہ کے دعا ہے اللہ اج دی لگی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین